تے پھر میں کیوں نہ آقا دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم جڑا جڑا چاہنا دنیا تے دکھ دوری ہو جان نبی دے ویر دا نا ہاتھ بلند کر کے لے لوے دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے کڈا سونا علی ہے ویر رسول دا کڈا سونا علی ہے ویر رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا کڈا سونا علی ہے کڈا سونا علی ہے ویر رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی علی کا دکھ تینوں چھٹ جان گے دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم علی علی کا ادھر حضرت مولا علی پاک اپنی ماں دی گودی چاہ گئے بیلا گزرتا جا رہا ادھر سیدہ طیبہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ بھی اپنی ماں دی گودی چاہ گئی ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینہ تشریف لے کے آئے حضرت مولا علی پاک بھی نالی آگئے ایک دن حضرت مولا علی پاک آرے بازار وچ کتھے وہ بولو تو صحیح تے سامنے آرے حضرت ابو بکر صدیق تے دوما یاران دی ہو گئی ملاقات تے ابو بکر صدیق فرما لگے علی تساں بھی جوان ہو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ زہرا بھی جوان ہے ان کرو تسی حضور دی بارگاہ چ جاؤ تے اپنے واسطے سیدہ فاطمہ دے رشتے دی گل کرو تے حضرت مولا علی پاک فرماتے یار صدیق ساری عمر مصطفیٰ دے ٹکڑیاں تے پلے ہاں تے میں تے مصطفیٰ دے بوئے پل کے جوان ہویا تے اے رشتیاں والے کام یا ماما کر دیا نہیں یا باپ کر دیا ہیں تے حضرت ابو بکر صدیق فرمایا علی تسی اس نبی دی بارگاہ چ چلے ہو جڑا نبی دلاں دیاں جاندا ہے ان کرو تسی حضور دی بارگاہ چ جاؤ تے جا کے بولنا نہ لب کھولنا نہ بس نیمی پا کے بہ جائیو میرا نبی آپ ہی پوچھ لوے گا کدھر آئے ہو اچھا بھی نکاح کدھر ہے سیدان دے امی تے ابو دا تے مشورہ دین والے دا نا ابو بکر صدیق ہے نکاح سیدان دے امی تے ابو دا ہے تے مشورہ دین والا حضور دا یار ابو بکر صدیق حضرت مولا علی فرماتے میں اوتھے ہی پوندے پیری ترے ہاں تے میں آگیا تے ادھر حضرت ام سلمہ دا مکان ہے کون ہے دے والی دے غلاموں مولا علی تردے آ رہے حضرت ام سلمہ دا مکان ہے میرے نبی ہوتے تشریف فرمانے جدو مولا علی پاک نے آگے دروازہ کھڑکایا ام سلمہ نے فرمایا کون ہے دے والی فرمایا سلمہ دروازہ کھول دے اج دروازے دیو آئے جدے نا مینوں بھی بڑا پیار ہے میرے اللہ نو بھی بڑا پیار اج دروازے تے او آیا ہے جدے نا مینوں بھی پیار ہے تے میرے اللہ نو بھی پیارے حضرت ام سلمہ فرما دیا میں دروازہ کھولے ہاں تے سامنے مولا علی کھلوتے ہوئے نے تے پھر میں کیوں نہ آقا دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم جڑا جڑا چاہنا دنیا تے دکھ دوری ہو جان نبی دے ویر دا نا ہاتھ بلند کر کے لے لوے دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے
دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے کڈا سونا علی ہے ویر رسول دا کڈا سونا علی ہے ویر رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا کڈا سونا علی ہے کڈا سونا علی ہے ویر رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی علی کو دکھ تینو چھڑ جان گے دمادم علی علی کا دمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم علی علی کا کون ہے دیوالی دے غلاموں میں سلمہ فرما دیا نے جدو میں دروازہ کھولیا میں سلمہ فرما دیا میں دیکھیا سامنے مولا علی کھلوتی ہوئے نے مولا علی اندر آگے تزانو آگے میرے نبی دے سامنے بہ گئے نظرانی میاں کی دیا نے منہ بولے نہیں لب کھولے نہیں کون ہے دیوالی فرمایا علی کی لینا ہے عرض کی تھی کملی والے دسا دیونو جنو خبران کوئی نہیں کملی والے تینو دے ساریاں خبرانے کون ہے دیوالی نے فرمایا علی کدھر فاطمہ دے رشتے پارے تے نہیں آیا عرض کی تھی کملی والے ایسے لئی آیا میرے نبی نے فرمایا علی تیرے آن تو پہلے جبریل رب دا پیغام لے گئے عرض کی تھی کملی والے میرا رب کہہ رہے تیرے دروازے تے علی آ رہے ہیں انہوں خالی نام موڑے آنے سیدہ فاطمہ دا نکاح مولا علی دے نال کر دیو اسی فاطمہ دی علی دا نکاح عرشاں تے کر چھڑیے تسی فرشاں تے کر دیا میرے آقا فرمایا علی تیرے آن تو پہلے جبریل علیہ السلام رب دا پیغام لے کے آئے تے عرض کیتی سونا میرا رب کہندا ہے تیرے دروازے تے علی آ رہا تے انہوں خالی بولو بولو انہوں خالی اسی فاطمہ تے علی دا نکاح عرشاں تے کر دیتے تے تسی اچھا حضور علیہ السلام نے فرمایا علی میں راضی ہاں ان کرو جاؤ تے فلاں دن نہ برات لے کے آ جائے ہو تے حضور فرمایا علی شادی کرنی ہے تے کو خرچہ ہونا ہے تے ولیمے واسطے کو پیسہ کو لے کے نہیں عرض کیتی سونیا ایک تلوار ہے تے ایک زرہ ہے تے ایک کوڑا ہے حضور فرمایا تلوار بھی مجاہد دی نشانی ہے تے کوڑا بھی مجاہد دی نشانی ہے زرہ کی ہے ایک جنگی لباس ہے لوہے دا جڑا پاک جنگ لڑی جاندی ہے حضور فرمایا علی تو زرہ کی کرنی ہے زرہ پائی دیئے تاکہ کانڈ تے کو وار نہ کرے حضور فرمایا علی انہیں کرو زرہ ویچو تے ولیمے دا خرچہ بناؤ تینوں زرہ دکا دی لوڑے تو خدا دا شیر کانڈ کرے گا تو کو وار کرے گا تو تے سینہ تان کے لڑنا ہے تینوں کا دی لوڑے لو بھی حضرت مولا علی پاک چلے زرہ ویچن واسطے تے این کر کے بازار وچ جا رہے تے ملاقات ہو گئی حضرت سیدنا عثمان غنی دے نال اچھا نکاح سیدہ دے امی تے ابو دے تے مشورہ دین والے حضور دے یار ابو بکر دی ذات ہے اگے ویکو خرچہ کی دے حضرت عثمان غنی نہ ملاقات ہوئی تے حضرت عثمان غنی فرماندے نے علی پاک کتھے چلے ہو تے یاری تے ایسی فرمایا نبی پاک نے رشتے دی حامی بھر دتی ہے تے میں عزیزہ ویچن چلے ہاں تے فرمایا کنے دی ویچنی ہے جدوں قیمت دسی نا تے حضرت عثمان غنی قیمت دے دیتی تے اوتھے مولا علی پاک نو با کے نا گلی لا چھڈیا تے جدوں مولا علی پاک اٹھ کے جان لگے فرماندے نے بہ جو یار چلے جانا جے واہ دیر گلاں کیتیاں جدوں حضرت مولا علی پاک اٹھ کے ترے تے زرہ بھی نال ہی دے دیتی تے حضرت مولا علی پاک فرماندے یار عثمان میں تے زرہ ویچی ہے تے فرماندے کی ہویا جے ویچی ہے یاری تے ہے نا اوتھے بھی تے آ کے نیوندرا پونا تسی ہنے ہی لئی جاؤ حضرت مولا علی پاک نے زرہ بھی لئی تے پیسے بھی لے تے لے کے میرے نبی دی بارگاہ جا گئے کون ہے دیوالی فرمایا علی زرہ ویچی نہیں
عرض کی تھی کملی والے عثمان غنی نو بیچی عثمان غنی نے پیسے بھی دے دیتے زرہ بھی دے دیتی میرے نبی فرمایا جاؤ عثمان غنی نو بلا کے لیا حضرت عثمان غنی میرے نبی دی بارگاہ چ آگئے میرے آقا فرمایا عثمان نے کی کیتا ہے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے میں تے کچھ بھی نہیں کیتا تیرا دیتا تو یوں دیتا تیرے یوں تو واریا تیرا دیتا تو یوں دیتا تیرے یوں تو واریا آقا تیرا دیتا تو یوں دیتا تیرے یوں تو واریا صدقے میں جاواتے تھو عرشہ میں سونے تیرا ہی مال ہے تیرے ہی قدمہ تو قربان کی تھا لو بھی توجہ فرماؤ خرچہ بن گیا حضرت سیدہ پاک تے مولا علی پاک دا نکاح ہو گیا اجے رخصتی نہیں ہوئی تے تھوڑا جا ویلا گزریا نا تے ایک دن حضرت مولا علی پاک دے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ بازار وچ آ رہے ادھروں حضرت مولا علی پاک دے بھائی پہ ہوندے نے ادھروں او مائی ہوندی ہے پئی جیڑی بچپن چ حضور نوں لوریاں دیندی رہی ہے کتابہ چ نام ملدا ہے برکت بی بی ام ایمن آئیاں نا جی تو حضرت عقیل دے قریب تے حضرت عقیل کہنے لگے ماں جی تسی تے بچپن جو حضور نوں لوریاں دتیاں نے تے جاؤ نبی پاک علیہ السلام دی بارگاہ تے تسی آکھو کہ سیدہ فاطمہ نوں نہ ساڈے ویڑے توڑ دیو ساڈے کرنا ہن گزارا نہیں ہوندا تے حضرت ام ایمن اوتھے ہی پوندی پیری چلیاں تے میرے نبی دی بارگاہ چ عرض کیتی سونیا اج نا مولا علی پاک دے بھائی حضرت عقیل ملے نے تے او کہندے نے فاطمہ نوں ساڈے ویڑے توڑ دیو حضور فرمایا ماں جی گل ہی کوئی نہیں مدینے دیاں بیبییاں نوں پیغام بھیجو آ کے زہرا پاک نوں تیار کرن میں آپ فاطمہ نوں علی دے ویڑے چھڑ کے آونا میں آپ فاطمہ نوں علی دے بولو بولو میں آپ فاطمہ نوں علی دے ویڑے چھڑ کے آونا کون ہے دے والی دے غلاموں مدینے دیاں بیبیاں آ گئیاں انہیں آ کے سیدہ فاطمہ نو تیار کیتا اج پھر میرے نبی دی بیٹی دولن بن گئی نبی کریم دی بارگاہ چ پیغام آیا کملی والی بیٹی تیار ہے میرے آقا چلے تے سیدہ فاطمہ دے حجرے چ آ گئے میرے نبی نے ویکھیا میرے آقا دی بیٹی زارو قطار پئی روندی میرے نبی نے آ کے بیٹی دے سر تے ہاتھ رکھیا میرے آقا فرمایا بیٹی فاطمہ دس کیوں رونی میں سامان تھوڑا دیتا تا رونی ہے بیٹی میں جہید تھوڑا دیتا تا رونی ہے عرض کی تھی بابا میں سامان تو نہیں روئی مال تے دولت تو نہیں روئی میرے آقا فرمایا بیٹی فاطمہ روئی کیوں ہے عرض کی تھی بابا جدو تیاں نو ڈولی وچ پائی دے ماما بڑے چاہ کر دیا عرض کی تھی بابا میں رونیاں ڈولی پان والی ماں کوئی نہیں آج میں نو میری ماں خدیجہ دی یاد پئی ہوندی جدو نبی کریم نے اماں خدیجہ دا نام سنیا میرے آقا دیا اکھاں وچ بھی اتھرو آ گئے فرمایا بیٹی کیڑے ویلے تے خدیجہ دیا وفاواں یاد کرائیاں انہیں سارا مال اسلام دیا راواں تے مارے آئے میرے آقا بیٹی نو سینے لا کے فرمایا بیٹی رونا تیری اماں بھی میں وہاں تیرا ابو بھی میں وہاں فرمایا بیٹی میں ماں والا پیار بھی دینا تینوں بابے والا پیار بھی دینا بیٹی آ میں تینوں یہاں بھی علی دے بیڑے چھڑ کے آواں سیدہ فاطمہ بھی رو رہی ہیں نبی کریم بھی رو رہے ماما والے او ماما دے کولی کہتے سے فریاد لے جان دے مویاں ماما والے رو رو کہتے آپ ہی چپ کر جان نعرہ حیدری نعرہ غوثیہ جو فرماؤ حضور علیہ السلام فرمائے بیٹی چل میں تینوں آپ علی دے بیڑے چھڑ کے آواں کونین دے والد غلام حضور علیہ السلام اپنی نور نظر لخت جگر حضرت فاطمہ زہرا نو آپ مولا علی پاک دے بیڑے چھڑن آئے تے حضور علیہ السلام نے پیالے چ پانی منگوایا پانی تے دم فرمایا
حضرت ملا مومن کاشفی فرماندے نے حضور نے پانی تے دم کر کے نا این کر کے زہرا پاک تے بھی چھٹے مارے تے مولا علی پاک تے بھی چھٹے مارے تے حضور علیہ السلام نے رب دی بارگاہ چ دعا کیتی یا اللہ میں تیرا نبی دعا کرنا جویں دی سونی جوڑی اے وے ایویں دی سونی جوڑی اگوں عطا فرما ایویں دی سونی جوڑی نبی کریم علیہ السلام دے غلامو ایمانداری نہ دسے ہو جیڑی برات دا لاڑا علی ہوئے جیڑی برات دی دلہن فاطمہ ہوئے تے جیڑی برات میرج حال نہ جاوے تے مسجد نبوی دے وچ جاوے تے جیڑی برات دا نکاح نبیاں دا امام پڑھاوے اتھے پتر بھی حسن تے حسین ہی پیدا ہوندے ہیں